حسین یا حسین یا حسین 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 حسین یا حسین. بہت خوبصورت مداح خان علی عباس عسکری دی زندگی درا دوے مولا دیاں پریشانیاں دور کریں. ذاکر بندے انجے نہیں بن ویندے مورا لگ دیاں تے بندے آنے ساڑھے واسے دعا کیتی کرو تواڈیاں دعاواں نال اساں پرواز کریں. ماتمی بیٹھے ہو جتنے ماتمی آئے بیٹھے ہو ساری دنیا جان دیئے میں ذاکر بعد چاہ پہلے ماتمیاں حسین یا حسین یا حسین حسین یا حسین یا حسین حسین یا حسین یا حسین حسین یا حسین بابا میں بیٹھنا یا حسین حسین یا حسین یا حسین حسین یا حسین یا حسین نصیبنو جگانا چاہیے نصیبنو جگانا چاہیے یزیدنو جلانا چاہیے. جاگو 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 میں پرواز کرنی ہے تو تُن نہ لے کے بینا حسین یا حسین یا حسین حسین یا حسین یا حسین حسین یا حسین یا حسین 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 یا حسین نصیبنو جگانا چاہیے نصیبنو جگانا چاہیے یزیدنو جلانا چاہیے جے اللہ نو منانا ہوئیتا تے کربال جانا چاہیے حسین یا حسین کیا بات میں بسم اللہ کرا زندگی درا دو. لفظ حسین کو اتنی پاور ہے بندہ فضائل کرے نا اکھ بس پوندی. نصیبنو جگانا چاہیے نصیبنو جگانا چاہیے یزیدنو جگانا چاہیے یزیدنو جلانا چاہیے جے اللہ نو منانا ہوئیتا تے کربال جانا چاہیے حسین یا حسین یا حسین. بڑی مہربانی. مسجد نبوی تاریخاں بھریاں پئیاں کائنات رسول نے سر رکھیا سجدے وچ. امام حسین علیہ السلام دا بچپن ہے کھیڑ دے ہوئے نہیں اون دی رضا دے نال ٹرن پشت محمد تے سوار ہوئے. نبی ارادہ کیتا جو میں سر چاواں اللہ فرمایا میرا حبیب میرا سونا بے شک کائنات میں تیرے واسطے بنائی ہے میں اللہ پہ آدھا سر نہ چاہ تسبیح ودھا. اے ایک روخے 2 محرم کربلا دے چٹیل میدان مظلوم کربلا دا پہلا قدم آیا ہے. زمین کربلا بولی مسافر پردیسی اتھے ڈیرے نلا میں بڑی پتھریلی تے سخت زمینہ حسین بادشاہ نو جلال آئے سرکار دے کے فرمانے زمین کربلا جتنے نبی تیرے کو لائے ہیں انہیں وچ کہیں دماغ دا نازارہ میں بطول دا پترا
اللہ گواہ زمین کربلا نال گل پکرے نے کائنات رسول نے نواسے دے پاسے دے جدا کیا ہے او چھڑ کے مدینہ آ گیا تے مٹی وچ نور چھا گیا تیرے دے بنا چین کوئی نہیں کہ دوسرا حسین کوئی نہیں واہ بھائی واہ بڑا سونا ماحول بنے ہوئے ہے میں ویدہ پہ بندے رون لگ پہ اے ذکر شبیر دی تاثیر ہے اے لفظ حسین اتنی کوئی پاور ہے جو بندے رون لگ پونے نا ہاں بھائی او چھڑ کے مدینہ آ گئے تمتی وچ نور چھا گئے تیرے بنا چین کوئی نہیں کہ دوسرا حسین کوئی نہیں ولیاں دے گھرانے آ کے نواسے نویدانے آکے آئے ولیاں دے گھرانے آکے آئے نواسے نویدانے آکے آئے تے جھکنا زمانہ چاہی دے مولا بھی سجانا چاہی دے تے جھکنا زمانہ چاہی دے مولا بھی سجانا چاہی دے تو سجدائی دا کریں کہ اللہ نمیانا چاہی دے حسین یا حسین یا حسین